وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ باواز بلند دے پاک پڑھو، الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سید یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سید یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سید یا رحمتا للعالمین۔ تمام حمدہ ثناء تعریفہ رب کائنات، خالق کائنات، رازق کائنات جل مجدہ الکریم دی ذات والا صفات دے واسطے انگنت درود و سلام نبی مکرم، شفیع معظم، نور مجسم، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن تو بعد، معزز حاضرین و سامعین، اج ذی القعدہ دی 17 تاریخ ہے اور ذو الحج دا مہینہ قریب اس دا چند جڑا ہے وہ طلوع ہونے والا ہے، اور اللہ تعالیٰ ذو الحجہ دے مہینے دے اندر تمام مسلمانوں قربانی کرن دی توفیق عطا فرمائے، اور اس دن اللہ تعالیٰ سب دے واسطے آسانیاں پیدا فرمائے۔ تو سامعین حضرات، اسیں حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دا تذکرہ کر رہے ہیں، جس دا اج تیسرا حصہ سورہ مریم دے وچوں اسیں تذکرہ پڑھاں گے اور سناں گے۔ اللہ تعالیٰ میری تواڈی ساجدانہ حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ رب العالمین نے سورہ مریم دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ اس انداز دے نال ارشاد فرمایا ہے کہ حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے توحید، رسالت، قیامت اور حشر میں بیان فرمایا ہے، اور اپنے اقربا یعنی اپنے اقربا دے وچوں اپنے عرفی باپ نو بتاں دی پوجا تو منع فرمایا ہے اور بتاں دی مذمت کیتی ہے۔ تو رب العالمین نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، اور یاد کرو اس کتاب دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے ذکر نو، یعنی انہاں دا ذکر کرو اس کتاب دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا، انہو کان صدیقا نبیّا، بے شک وہ بہت سچے نبی سن۔ نبی صاحب ہی سچے نے، انبیاء دی سچائی یقینی ہے، حتمی ہے،
لیکن جنہاں دا نام لے کے رب العالمین ذکر فرما دے صدیق النبی، انہاں دا ذکر کرو، بے شک وہ بہت سچے نبی سن۔ اور ذکر کیے ان آیات کریمہ تو پہلے اللہ تعالیٰ نے حضرت ذکریہ، حضرت مریم اور حضرت عیسیٰ علیہ السلام دا قصہ بیان فرمایا ہے، اور ان آیت کریمہ دن دا حضرت ابراہیم علیہ السلام دا قصہ شروع ہو رہا ہے۔ اور اس دی وجہ یہ کہ سارے نوں پتہ سی، معلوم سی کہ ساڈے نبی سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی قوم، آپ دے صحابہ کتاباں دے مطالعہ اور مدرسے اور پڑھن دے لکھن دے اندر شغف نہیں سن رکھتے۔ پھر جدوں آپ نے حضرت ذکریہ، حضرت عیسیٰ، حضرت یحییٰ، حضرت مریم، حضرت ابراہیم علیہ السلام دے واقعات نو ٹھیک ٹھیک بیان فرمایا تو لامحالہ آپ نے غیب دیاں خبراں بیان فرمائیاں نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت ذکریہ علیہ السلام دا قصہ غیب دی خبر ہے، حضرت یحییٰ علیہ السلام دا قصہ غیب دی خبر ہے، حضرت عیسیٰ علیہ السلام دا قصہ غیب دی خبر ہے، حضرت مریم سلام اللہ علیہا دا قصہ خبر غیب ہے، حضرت ابراہیم علیہ السلام دا قصہ خبر غیب ہے، جبکہ یہ تے سب جاندے سن کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم و آپ دے صحابہ بھی کتاباں دے پڑھن لکھن مدرسے دے اندر اس دا شغف نہیں سے رکھتے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہوں نے ٹھیک ٹھیک بیان فرمایا اور ایک غیب دیاں خبریں آپ نے ارشاد فرمائیاں، اور آپ دا غیب دے اتے مطلع ہونا آپ دے نبی ہون دی دلیل ہے۔ اے حجت ہے مکے والیاں تے، اور خصوصاً حضرت ابراہیم علیہ السلام دا قصہ بیان کرن دے اندر کئی وجوہات نے۔ عرب حضرت ابراہیم علیہ السلام نو اپنا باپ کہندے سن، پہلی وجہ یہ بھی انہاں دے وچ کہ عرب والے ابراہیم علیہ السلام نو اپنا باپ کہندے سن، اور انہاں دے دین اور انہاں دی ملت نو برحق مندے سن۔ ابراہیم علیہ السلام ساڈے باپ بھی نے، انہاں دی دین بھی اور انہاں دی ملت حق کے سچ ہے۔ قرآن مجید دے اندر بھی ملت ابراہیم، ملت ابیکم ابراہیم، مکے والے کہندے سن اپنے باپ ابراہیم دی ملت نو قائم رکھو، اور دوسرے مقام تے عرب والیاں دے اس قول نو رب العالمین نے قرآن مجید اندر نقل فرمایا بل قالوا انا وجدنا آبانا علی امت و انا علی آثار مہتدون، بلکہ وہ کہندے سن کہ اساں نے اپنے باپ دادا نو ایک دین تے پایا ہے اور اسیں انہاں دے ہی نقشہ قدم تے چل کے ہدایت یافتہ ہوواں گے۔ تو اس بات دا خلاصہ ہے بھی کہ تسی حضرت ابراہیم علیہ السلام نو اپنا باپ من دے ہو اور اپنے باپ دادے دے دین نو برحق بھی کہندے ہو۔ تواڈے سامنے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تواڈے باپ ابراہیم علیہ السلام دی ملت اور انہاں دا دین پیش کیتا ہے، تو فرمایا کہ پھر اینو مان لو، اینو قبول کرو۔ انہاں نو تسی اپنا باپ بھی ماندے ہو تے انہاں دے دین نو برحق بھی کہندے ہو، تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تواڈے سامنے تواڈے باپ دادا دے دین رکھے۔ اور دوسری بات یہ بھی کہ عرب کہندے سن کہ ساڈے باپ دادا بت پرستی کردے سن، اور اسی انہاں دے طریقے نو چھڈ نہیں سکدے۔ اس دا رد فرماندیاں ہویاں فرمایا کہ ابراہیم علیہ السلام دے عرفی باپ دادا بھی بت پرست سن،
لیکن انہوں نے اپنے عرفی باپ دے طریقے نو نہیں اپنایا. اپنے باپ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے عرفی باپ دے طریقے نو نہیں اپنایا بلکہ توحید نو منیا. تے سو تسی بھی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نقشہ قدم تے چلو. اور اگر باپ دادا دی اتباع کرنی ہے، اگر تواڈے نزدیک باپ دادا دی اتباع فرض ہے، تسی کہندے ہو کہ اسی اپنے باپ دادا دی اتباع نہیں چھڈ سکدے، انہاں دی ہی فرما برداری کرنی ہے، تے پھر سب تو معظم مکرم باپ ہے جڑا تواڈے نزدیک، پھر ان دی اتباع کرو نا. اور تواڈے نزدیک سب تو مکرم تے معظم حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے، تو فرمایا انہاں دی اتباع کرو. اور ابراہیم علیہ الصلوۃ والسلام دی ذات ہوے کہ جنہاں دے عرفی باپ بت پرست سن، تو ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے باپ دی اتباع نہیں کیتی. اس تو ایک بات ہے، اس بات والے بھی اشارہ جاندا ہے کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نے قوم نو دسیا ہے کہ باپ دادا دی پیروی اس وقت کیتی جائے گی. قرآن مجید نے امت دی رہنمائی فرما دیتی ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذریعے کہ باپ دادا دی اس وقت اتباع کیتی جائے گی، اس وقت انہاں دی پیروی کیتی جائے گی جس وقت باپ دادا شریعت مصطفیٰ تے ہون گے، اللہ دی توحید نو منن والے ہون گے. اگر باپ دادا گمراہ کن زندگی گزار رہے ہون تے دنیاوی حوالے دے نال انہاں دے نال ادب و احترام دے نال تے پیش آیا جائے گا، انہاں دا احترام تے کیتا جائے گا، لیکن انہاں دی پیروی انہاں دی اتباع نہیں کیتی جائے گی. اور تیسری بات یہ کہ اکثر کافر اپنے باپ دادا دی تقلید دا دعویٰ کرتے سن کہ اسی انہاں دے مقلد ہیں، اسی انہاں دی تقلید کرنے ہیں. انہاں نو دسیا کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام دا طریقہ تقلید نہیں ہے. اگر ابراہیم علیہ الصلوۃ والسلام دا طریقہ تقلید ہوندا تے آپ اپنے باپ دادا دی تقلید کر دے. تو ابراہیم علیہ الصلوۃ والسلام نے دلائل دے اتے غور و فکر کر کے توحید نو منیا ہے، توحید نو اپنایا ہے. تو فرمایا تسی بھی ابراہیم علیہ الصلوۃ والسلام دے طریقے تے چلو. اللہ رب العزت نے ارشاد فرمایا جدوں انہوں نے اپنے عرفی باپ نو کیا، وَإِذَا قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنكَ شَيْئًا. جدوں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے عرفی باپ آزر نو کیا، یا باتی اے میرے باپ، اے میرے ابا جان، لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا. اے میرے ابا آپ اس دی کیوں عبادت کر دے ہو ما لا یسمع جڑا نہ سندا ہے، ولا یبصر نہ دیکھدا ہے، ولا یغنی عنک شیئا اور آپ کسے ہو تواڈے کسے کم بھی نہیں آ سکدا. اے ابا تسی اون دی عبادت کیوں کر دے ہو، انہاں بتاں دی کیوں عبادت کر رہے ہو جڑے سن نہیں سکدے، جڑے بول نہیں سکدے، جڑے ویکھ نہیں سکدے، جڑے تواڈے کسے کم نہیں آ سکدے، تانوں کوئی نفع نہیں دے سکدے، تہاڈا کوئی نقصان نہیں کر سکدے.
ابراہیم علیہ الصلوۃ والسلام نے پہلے دعوت اپنے باپ دے اگے رکھی، عرفی باپ آزر دے اگے، اور عبادت سب تو زیادہ تعظیم کرن نو عبادت کیا جاتا ہے، سب تو زیادہ تعظیم کرن نو، تے سب تو زیادہ تعظیم دا مستحق او ہوندا ہے جن نے سب تو زیادہ انعام کیتے ہون، کرم نوازیاں ہون جنیاں سب تو زیادہ، تے سب تو زیادہ انعام صرف اللہ نے کیتے ہیں اور اللہ کر رہا ہے۔ تو فرمایا کہ جدو سب تو زیادہ انعام ہوندے نے، اے تے کوئی سن ہی نہیں سکتے، کم نہیں آ سکتے، تے پھر انہاں دی عبادت کیوں کیتی جائے گی؟ جس رب نے انعام و اکرام کیتے نے، عبادت اون دی کیتی جائے۔ اور دوسری بات ہے کہ جدو بت سنن تو ویکھن تو اے آری نے، نہ اے سن سکتے نے نہ اے ویکھ سکتے نے، تے عبادت گزار نو غیر عبادت گزار تو متمیز نہیں کر سکتے، فرق نہیں کر سکتے بھی نہ تے سن سکتے نے نہ ویکھ سکتے نے۔ تو سو انہاں دی عبادت کرن دا کوئی فائدہ؟ عبادت تے اون دی کیتی جاندی ہے نا کہ جڑا سندا ہوے ویکھدا ہوے۔ عبادت کرن والے تے غیر عبادت کرن والے دے اندر فرق کر سکے، تمیز کر سکے۔ اور پھر دوسری بات ہے کہ عبادت دا جڑا مغز ہے نا، جان عبادت دی، الدعاء مخ العبادہ، عبادت دا مغز دعا ہوندی ہے، اے جان ہے، دعا جان ہے عبادت دی۔ تے دعا کندے اگے کیتی جاندی؟ جڑا سن لیندا ہوے۔ دعا اون دے اگے کیتی جاندی جڑا ویکھ بھی سکدا ہوے۔ دعا اون دے اگے کیتی جاندی جڑا حاجت روائی کر سکدا ہوے، یعنی تہاڈی دعا نو سنے وی، تہانوں جاندا بھی ہوے، ویکھدا بھی ہوے، تے تہاڈی اس دعا نو قبول کر کے تہاڈی اس حاجت نو پورا بھی کر سکدا ہوے۔ تے ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے والد نو فرمایا کہ یہ نہ سن سکتے نے، نہ ویکھ سکتے نے، نہ تہاڈی دعا قبول کر سکتے نے، نہ تہانوں نفع دے سکتے نے، تے پھر انہاں دی عبادت کیوں کردے ہو؟ اور تیسری بات ہے، چوتھی بات، سنن والا، دیکھن والا، نفع و نقصان پہنچان والا اس تو افضل ہے جڑا انہاں کماں تے قادر نہیں۔ جڑا سن نہیں سکدا اون دے تو سنن والا افضل ہے، جڑا ویکھ نہیں سکدا اون دے تو ویکھن والا افضل ہے، جڑا نقصان نفع نقصان نہیں دے سکدا اون دے تو نفع نقصان پہنچان والا افضل ہے۔ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے باپ نو کہا بھی نہ تے سن سکتے نے، نہ یہ ویکھ سکتے نے، نہ یہ نفع نقصان پہنچا سکتے نے، تے اے تے خود محتاج نے، تے انہاں دی عبادت کیویں کیتی جائے گی؟ عبادت تے اون دی کیتی جائے گی جڑا سن بھی سکے، اور جڑا سن سکدا ہوے وہ افضل ہوندا ہے، جڑا ویکھ سکدا ہوے وہ افضل ہوندا ہے۔ تے عبادت ہمیشہ افضل دی کیتی جاندی ہے۔ تے کائنات دے اندر سب تو افضل ہستی کیڑی ہے؟ اللہ اکبر، اللہ سب تو بڑا ہے، سب تو بڑا ہے۔ اور دوسری بات اے وے جدو بت خود اپنے آپ نو ٹوٹن تو، بھجن تو، اپنے نقصان تو اپنے آپ نو نہیں بچا سکتے، تے اے جڑے انہاں دی پوجا کر رہے نے انہاں نو کیویں بچان گے؟ بھی میں ایک واقعہ یاد آ گیا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سیرت دا۔ جس وقت آپ دعوت دے رہے سن نا اپنے باپ نو، تو انہاں دا عرفی باپ، سگا باپ نہیں ہے، عرفی باپ ہے، او خود بت بنادا سی اپنے ہتھاں نال، تے بت بنا کے ویچدا بھی سی، ان دی باقی بھی اولاد ہے سی۔
دوسری اولاد بت ویچن جاندی سی بازاراں دے وچ۔ ایک دن اس نے ابراہیم علیہ الصلوۃ والسلام نو بھی کہا بھی باقی ویچ کے آندے نے، اچھا نفع کما کے لیاندے نے، تسی بھی جاؤ۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے بھی بت ایک لے لیا اور بازار دے اندر جا رہے نے تے بت دے گالے وچ پا لی رسی، گل دے وچ رسی پائی، بازاراں دے اندر گھسیٹتے لے جا رہے نے، اگے پانی دا چشمہ آیا، ابراہیم علیہ الصلوۃ والسلام نے بت نو پانی دے چشمے تے رکھ کے فرمایا پی لے، پانی پی لے۔ بت دا منہ پانی دے اندر ڈبویا، فرمایا او پیندا کیوں نہیں؟ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے گلی بازاراں دے اندر آواز لائی، ہوکا دیتا۔ ان دی ترجمانی شاعر نے کیتی ہے، وچ بازارے ہوکا دے وے تے پاک نبی ربانا، او لے لو بت، لے لو بت تے جس نے دوزخ جانا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام بازار دے اندر بت نو گھسیٹ دے لے جا رہے نے، ایک کھڑکی دے وچوں مائی نے سر کڈیا، دروازہ کھول کے ابراہیم نو پوچھیا، اے ابراہیم تہاڈا باپ کتھے وے؟ آپ نے فرمایا کی کہنا ہے، کم کیے؟ جڑے سمجھدار ہوندے نے نا، سمجھدار دروازے تے کوئی آ جائے یا رستے دے اندر کسے دے بچے نو پوچھنا کہ تیرا باپ کتھے، جڑی سمجھدار اولاد ہوندی ہے اگلا سوال کردی کہ جناب تانوں کم کی ہے، خیر ہے کی کام ہے؟ ابراہیم علیہ الصلوۃ والسلام تے نبی نے، ابراہیم علیہ الصلوۃ والسلام نے فرمایا مائی تینوں کم کیے، کی کہنا ہے؟ کہن لگی میں خدا لینا ہے، بت خریدنا ہے۔ آپ نے فرمایا تیرا پہلا خدا کتھے وے؟ کہن لگی انہوں چور لے گئے نے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے فرمایا مائی کیسی کملی ہو گئی ہیں، وہ کیویں خدا ہو سکتا ہے جڑا اپنے آپ نو چوراں تو بچا نہ سکے، جڑا اپنے آپ نو چوراں تو نہیں بچا سکتا، تیری حفاظت کیویں کرے گا؟ تینوں کیویں بچائے گا؟ رب العالمین نے فرمایا یا بتی انی قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام دی دعوت نو، ابراہیم علیہ الصلوۃ والسلام دی توحید بیان کرنو رب العالمین نے قرآن دے اندر نقل فرمایا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے باپ نو فرمایا یا باتی، اے میرے ابا جان، انی قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ اے میرے ابا بے شک قد جانی، بے شک میرے کول من العلم او علم آ گیا ہے، ما لم یاتک جڑا تیرے کول نہیں ہے۔ اپنے باپ نو کہا ابا جان میرے کول اللہ دے واللہ علم آیا جڑا تیرے کول نہیں ہے، فتبعنی تے تسی میری پیروی کرو، میرے پیچھے چلو، میرے نقشہ قدم دے چلو، اہدک صراطا سویا، تے جدو میری پیروی کرو گے میں تانوں صراط مستقیم سیدھے رستے تے لے جاواں گا۔ قرآن نے مور لگائی ہے اس ماں باپ دی پیروی ہوے گی جڑے صراط مستقیم تے ہون گے، اہدنا الصراط ہون گے جڑے صراطا مستقیم، صراطا سویا،
ਜਿਹੜੇ ਇਹਦਿਨ ਸਿਰਾਤ ਮੁਸਤਕੀਮ ਤੇ ਮਾਂ ਬਾਪ ਹੋਣਗੇ ਉਹਨਾਂ ਦੀ ਪੈਰਵੀ ਹੋਵੇਗੀ, ਤੇ ਜਿਹੜੇ ਗੁੰਮਰਾਹ ਹੋਣਗੇ ਉਸ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਪੈਰਵੀ ਹਾਂ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਉਸਨੇ ਸਲੂਕ ਕੀਤਾ ਜਾਏਗਾ, ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕੀਤਾ ਜਾਏਗਾ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦੀ ਮੰਨੀ। ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलातु वस्सलाम ਨੇ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਦਾਵਤ ਦਿੱਤੀ। ਪਤਾ ਚੱਲਿਆ کہ سب تو پہلے قرآن پاک دا حکم وانذر عشیرتک الاقربین، دعوت دین دے اندر سب تو پہلا حکم کی ہے کہ اپنے گھروں شروع ہو، پہلے دعوت اپنے گھر والیاں نو دیو۔ اے نہیں ہے پتر بے نمازی ہوئے، بیوی بے نمازی ہوئے، بھرا بے نمازی ہوئے، باپ بے نمازی ہوئے تے انہاں نو کدی پوچھیا نہ ہوئے تے دوجے نو اسی دعوت دیندے پھریے۔ قرآن کہندا وانذر عشیرتک الاقربین، دعوت کرو شروع کرو، ہاں عمل کرنا انہاں دی۔ اندا مطلب یہ نہیں کہ انہاں نے عمل نہیں کیتا تے تسی مجرم ہو، تہاڈا فریضہ سی دعوت دینا، تسی دعوت دیو، تسی اللہ دی بارگاہ وچ بڑی ذمہ ہو جاؤ گے۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والےو اپنے گھر والیاں نو، اپنے آپ نو تے اپنے گھر والیاں نو اگ تو بچاؤ۔ تو ابراہیم علیہ السلام نے کدوں دعوت دا آغاز کیتا ہے؟ فرمایا یا ابتی لا تعبد الشیطان، اے میرے ابا تسی شیطان دی پیروی نہ کرو، شیطان دی اتباع نہ کرو۔ ان الشیطان کان للرحمن عصیا، بے شک شیطان رحمان دا نافرمان ہے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اپنے باپ نو، ابا جان میں ویکھ رہا ہاں تانوں تسی شیطان دی پیروی کر رہے ہو، شیطان دے طریقے تے چل دے پے ہو، شیطان دے کماں نو اپنا رہے ہو، تے ساری کائنات دے وچوں میں شیطان تو ود کوئی اللہ دا نافرمان نہیں ویکھیا۔ شیطان نے اللہ تعالی دی نافرمانی کیتی، اللہ نے اندے تے لعنت بھیجی، اپنی بارگاہ دے وچوں کڈیا، قیامت تک لعنتاں ہوندیاں رہ گیاں، قیامت تک لعین ٹھہریا، اور قیامت دے دن دوزخ دے اندر جائے گا۔ فرمایا انہاں دی پیروی نہ کرو، شیطان دی اتباع نہ کرو، شیطان دے پیچھے نہ لگو۔ یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ فرمایا ابا جان مینوں تے خطرہ ہے تسی شیطان دی پیروی کر دے پے ہو، شیطان دے پیچھے پہ چل دے ہو، شیطان دے طریقے تے عمل پہ کر دے ہو، تے مینوں خوف ہے وے تہاڈے تے کری اللہ دا عذاب نہ آ جاوے۔ ہم نے فرمایا مینوں خوف ہے تیرے تے اللہ دا عذاب آ جائے گا۔ من الرحمن فتکون للشیطان ولیا، فرمایا بس شیطان دے ساتھی ہو جاؤ گے اگر تسی شیطان دا طریقہ نہ چھڑیا، شیطان دی پیروی نہ چھڑی، برائی نو نہ چھڑیا، شیطان دے ایویں طریقے تے عمل کر دے رہے۔ ابراہیم علیہ السلام نے باپ نو تنبیہ کیتی، اور تنبیہ بھی کس انداز دے نالے، بڑے محبت دے انداز دے نالے، بڑے پیار دے انداز دے نالے، بڑے ادب دے انداز دے نال اپنے باپ نو دعوت دے رہے نے، کہندے نے ابا جان شیطان دی اگر تسی پیروی نہ چھڈی تے شیطان دے ساتھی ہو جاؤ گے، تے جتھے شیطان قیامت دے دن جہنم میں جائے گا تانوں بھی لے جائے گا۔ اگر تسی شیطان دا طریقہ نہ چھڑیا، فرمایا مینوں خوف ہے تہاڈے تے اللہ دا عذاب آ جائے گا، اللہ دے عذاب دے اندر گرفتار ہو جاؤ گے۔ ہن جدو ابراہیم علیہ السلام اس پیارے انداز دے نال اپنے باپ نو دعوت دے رہے نے، اللہ دے عذاب تو ڈرا رہے نے، اللہ دی توحید دا اعلان پیا کر دے نے،
چاہیدا تے سی باپ اس بات نو مندا، ابراہیم علیہ السلام دی پیروی کردا، لیکن باپ نے رد عمل کی دتا۔ قرآن مجید نے نقشہ کھچیا ہے، قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، باپ نے رد عمل کی دیتا ہے، قال اراغب، انہیں کہا اے ابراہیم، انت عن آلہتی یا ابراہیم، اے ابراہیم کیا تو میرے خداواں تو اعراض کرنا ہے، میرے خداواں تو منہ موڑنا ہے، میرے خداواں تو نفرت کرنا ہے، تو میرے خداواں نو مندا نہیں؟ لَئِن لَّمْ يَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا، باپ کہنے لگیا اگر تو باز نہ آیا، یہ کون کہہ رہے ہے؟ باپ کہہ رہے ہے اگر تو ابراہیم علیہ السلام نو اگر تو باز نہ آیا تے میں تینوں سنگسار کر دیاں گا، یعنی میں سخت ترین سزا دیاں گا۔ وَاہْجُرْنِی مَلِيًّا، اور تو ہمیشہ واسطے مینوں چھڈ کیوں نہیں دیندا؟ میرے تو جدا ہو جا، اگر میرے خدا میرے معبود یہ تینوں اچھے نہیں لگدے، تو انہاں تو اعراض کرنا ہے تو مینوں ہمیشہ واسطے چھڈ دے۔ ابراہیم علیہ السلام دی سنت تو یہ ثابت ہوندا ہے کہ جس وقت دین دی دعوت دیتی جائے نا، تے پھر یہ نہیں ہو سکتا بھی اگ بھی بلے تے سیک بھی نہ آوے۔ یہ کیویں ہو سکتا ہے کہ جتھے اگ بلی ہوئے پھر اتنے سیک بھی نہ ہوئے؟ اگر کوئی بندہ یہ کہے جناب میں تے پوری زندگی دعوت دیتی ہے، پوری زندگی تبلیغ کیتی ہے، میری کسی نال مخالفت نہیں ہوئی، کیا اس بندے دی دعوت خالص ہو سکتی؟ وہ کہے میں تے دین دا کام کیتا پر میری کسی نال مخالفت نہیں، میں دین دا کام کیتا جناب میری تے کسی نال کوئی دشمنی نہیں، میرے نال تے سارے پیار کردے نے، ان دا مطلب یہ ہے ان دے دین دعوت دے اندر کوئی کمی ضرور ہے۔ ورنہ تاریخ پڑھ کے دیکھو، تمام انبیاء علیہ السلام دی سیرتاں نو پڑھو، آدم علیہ السلام تو لے کے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک کس نبی دی مخالفت نہیں ہوئی۔ صحابہ دیاں سیرتاں نو پڑھ کے دیکھو، کوئی دین دی دعوت بھی دے تے مخالفت نہ ہوئے، اگے رد عمل نہ آوے، تے انہوں غور کرنا چاہیے میری دعوت دے اندر کمی کس جگہ دے وے، کس جگہ دی دعوت خالص نہیں، صحیح دعوت نہیں، پیغام سچا نہیں ہے، پیغام سچا ہے تے آواز ٹھیک نہیں ہے۔ ورنہ دین دا پیغام دیتا جائے تے رد عمل نہ ہوئے، حق پیغام ہوئے تے کہ مخالفت نہ ہوئے، یہ کیویں ہو سکتا ہے؟ باپ نے کہا اگر تو باز نہ آیا، اگر تو مڑیا نہ میرے خداواں نو برا کہن تو میں تینوں سنگسار کر دیاں گا، سخت ترین سزا، اور تو مینوں چھڈ دے، میرے تو علیحدہ ہو جا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا قال سلام علیک، ابراہیم علیہ السلام نے ویکھیا جدو میرا باپ ضد تے اڑ گیا ہے، اے ضد تے پکا ہو گیا ہے، اے بتاں دی پوجا نو چھڈن تے راضی نہیں، بتاں دی پوجا نو چھڈن تے تیار نہیں، ایدیاں اکھاں تے پردہ پہ چکیا ہے۔ فرمایا قال سلام علیک، آپ نے فرمایا چنگا پھر میں تواڈے تو علیحدہ ہو رہا ہاں، پھر تانوں سلام ہوے۔ قرآن مجید ایک دوسرے مقام تے بھی گئے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، اگر کوئی بندہ ضد تے اڑ جائے تے دائی دا پھر کم کی ہے، ان دے نال بحث نہ کرے، کوئی ضد تے اڑ جائے تے ان دے نال بحث نہ کرے، جھگڑا نہ کرے، لڑائی نہ کرے، انہوں کہ چنگا بھی پھر تینوں سلام ہے، تیرا دین تیرے واسطے بھی، میرا دین میرے واسطے بھی۔
لیکن اے عمل نہیں طریقہ، اے طریقہ ٹھیک نہیں. جی کوئی برائی کرتا پہ کیتی جائے جناب، کسی نے کچھ نہ کہو، اور کسی نے کچھ نہ کہو جی. اچھا ایک شیطان دا ایک نواں فارمولا ہے جڑا اج کل عوام دے اندر بڑا مشہور ہویا ہوا ہے. اے شیطان دا طریقہ ہے واردات ہے. ویکھو جی، اگر تسی دوسرے دے جھوٹے خدا نو اگر غلط کہو گے، وہ تواڈے سچے خدا نو غلط کہہ دے گا. اے شیطان دا طریقہ واردات ہے. بھی اندا مطلب ہے جھوٹے نو جھوٹا نہ کہو، غلط نو غلط نہ کہو. میں پوچھیا کہ اگر اے طریقہ ٹھیک ہے گا تو پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق ہی کہے گا. آپ نے تو اعلانیہ کفار دے بتاں کی مذمت کیتی ہے، کفار دے طریقے دے مذمت کیتی ہے. قرآن مذمت کر رہا ہے، پھر قرآن نو کی کہے گا؟ جڑا غلط ہے انہوں غلط کہنا پائے گا. دین دی دعوت پھر ہوئے گی. غلط نو غلط بھی نہ کہیں. اور میں نے ایک مثال یاد آ گئی، ایک بڑے مشہور عالم دین نے، بڑے مشہور، وہ ایک بڑے اداکار نو ملنے واسطے گئے، بڑے وڈے اداکار نو، ایکٹر نو. وہ کہندے نے کہ جناب میری 2 گھنٹے 3 گھنٹے یا 1.5 گھنٹہ ان دے نال جناب ملاقات ہوئی، تے او فلماں دا ایکٹر سی بڑا وڈا. تے جناب میں ایک دفعہ بھی ان دی فلماں دی مذمت نہیں، ان دے گناہ دی مذمت نہیں کیتی. میں جناب انہوں دعوت دیتی، دعوت دے کے آ گیا. اچھا وہ دعوت دا نتیجہ کی نکلیا؟ چند دنوں بعد ان دی نویں فلم جڑی وائرل ہون لگی سی، انہیں حضرت صاحب نو فون کیتا، حضرت صاحب میری فلم وائرل ہون لگی تے دعا کرے جے. میں جس وقت ان دے گناہ دی مذمت نہیں کیتی، نتیجہ ہے نکلیا ہے. ہن کر دعا. جدو برے دی برائی دی مذمت نہیں کرو گے، ان دا مطلب یہ ہوئے گا کہ تسی اس برائی دی صحیح برائی سمجھ نہیں رہے. ابراہیم علیہ السلام دے باپ نے کیا کہ چھٹ دے، میرے تو علیحدہ ہو جا. آپ میں قال السلام علیکم. ہاں ٹھیک ہے، تواڈے تے سلام ہوئے، تواڈا دین تواڈے واسطے وے، میرا دین. ابراہیم علیہ السلام نے پھر تو ہجرت فرمائی شام دے علاقے. لیکن نال آپ نے فرمایا اپنے باپ عرفی باپ نو فرمایا ساستغفر لک ربی، ہاں میں تیرے واسطے اپنے رب دی بارگاہ دے اندر دعا کراں گا. آپ نے فرمایا میں نبی ہاں، میرا رب میرے تے بڑا مہربان ہے، میرا رب میرے تے بڑے انعام کردا ہے، میری دعا نو سندا ہے، میری دعا نو رد نہیں کردا. ہاں میں شفیق دوست ہوندا ہے. باپ کسے وقت غلط رستے تے بھی ہوئے، اولاد سمجھان تو بعد علیحدگی اختیار اس انداز نال کرے، اپنے ماں باپ دی بھلائی دے واسطے دعا بھی کرے. ابراہیم علیہ السلام نے فرمایا قال سلام علیکا، میں تواڈے تو علیحدہ ہو رہا ہاں. ساستغفر لک ربی، میں تواڈے واسطے اپنی رب دے بارگاہ دے اندر دعا کراں گا. انہو کان بی حفیہ، بے شک میرا رب میرے تے بڑا مہربان ہے. میرا رب میرے تے. اچھا کچھ لوگ اعتراض کرتے ہیں کہ جناب اگر ابراہیم علیہ السلام دا باپ کافر سی تے پھر انہوں نے دعا کیوں کیتی اپنے باپ واسطے؟ میں لمبی بحث دے اندر نہیں جاواں گا، سمجھان واسطے 1-2 باتاں ذکر کرنا. ابراہیم علیہ السلام نے اپنے عرفی باپ دے نال پہلی بات ہے کہ وعدہ کر لیا سی کہ میں تیرے واسطے دعا کراں گا. اور اے ہجرت تو بعد بھی آپ نے دعا کیتی ہے، بیت اللہ دی تعمیر تو بعد بھی دعا کیتی ہے. لیکن جس وقت ابراہیم علیہ السلام نو یقین ہو گیا ہے کہ وہ مریا کفر دے وے، ان دی زندگی چ دعا کیتی ہے ہدایت دی امید تے. جس وقت ابراہیم علیہ السلام نو یقین ہو گیا کہ وہ کفر تے مریا ہے، کافر مریا ہے، تو اس تو بعد پھر ابراہیم علیہ السلام نے ان دے واسطے دعا نہیں کیتی، دعا نہیں کیتی، پوری زندگی نہیں کیتی.
اور فرمایا رب العالمین نے فرمایا وَاعْتَزِلُكُمْ وَمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي، فرمایا میں ابراہیم علیہ السلام نے فرمایا میں تانوں سارے نوں چھڈ دیاں واں، تینوں کلے نوں نہیں، تانوں سارے نوں چھڈ دیاں، سارے تو مراد ہے تینوں وی تے تیرے خداواں نوں وی، تینوں بھی چھڈ دیاں، تیرے معبوداں نوں بھی چھڈ دیاں جنہاں دی تسی عبادت کردے ہو، تانوں سارے نوں چھڈ دیاں۔ اور اس آیت دے اندر مفسرین نے بھی لکھا ہے کہ تانوں بھی چھڈ دیاں، تیرے قبیلے نوں بھی چھڈ دیاں، یعنی تیرے خاندان نوں بھی جڑے کفر تے نے، اور انہاں نوں بھی چھڈ دیاں جڑے جنہاں دی تسی عبادت کردے ہو، اللہ نوں چھڈ کے، اللہ نوں چھڈ کے، اللہ تو علاوہ جنہاں دی تسی عبادت کردے ہو میں انہاں نوں بھی چھڈ دیاں۔ وَادْعُو رَبِّی، اور میں اپنے رب دی عبادت کرنا، میں اپنے رب دے اگے جھکنا، اور میرا رب ہوے عسیٰ اللہ اکون بدعاء ربی شقیّا، اور امید ہے وے کہ میں اپنے رب دی عبادت کر کے محروم نہیں رہاں گا۔ فرمایا میرا رب اینا مہربان ہے جڑا ان دی بارگاہ دے اندر آ جائے اللہ انہوں محروم، اللہ ان دی محنت نو ضائع نہیں کردا، میرا وہ کریم رب ہے۔ فرمایا فَلَمَّا اعْتَزَلَهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، ابراہیم علیہ السلام نے جدو اپنے قبیلے، اپنے عرفی باپ جو دے خاندان نو چھڑیا، اتھو ہجرت کیتی، انہاں دے خداواں تو بھی بیزاری اختیار کیتی، ہجرت کر کے شام چلے گئے، انہاں نو انہاں دے حالت چھڑ دیتا، جدو شام گئے پھر رب العالمین نے انعام کی عطا فرمایا ہے فَلَمَّا اعْتَزَلَهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، پھر جدو ابراہیم علیہ السلام انہاں تو الگ ہو گئے، اور انہاں تو بھی جنہ دیو عبادت کر دے سن اللہ نو چھڑ کے، جدو انہاں تو پاسے ہو گئے، الگ ہو گئے، وَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ، پھر اللہ تعالیٰ نے انہاں نو بیٹا بھی دتا تے پوتا بھی دتا۔ جدو کافراں تو الگ ہوئے پھر اللہ نے کلیاں نہیں رہن دیتا، جدو کافراں تو بیزاری اختیار کیتی پھر اللہ نے کلیاں، پتہ لگیا جڑا اللہ دی بارگاہ چاہ جاوے اللہ انہوں تنہا نہیں رہن دیندا، جڑا اللہ دی بارگاہ چک جائے اللہ ان دی محنت نو ضائع۔ اللہ نے فرمایا اے ابراہیم وَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ، اساں نے ابراہیم علیہ السلام نو اسحاق بیٹا بھی عطا کیتا، وَيَعْقُوب تے یعقوب پوتا بھی عطا کیتا، یعنی بیٹے تے پوتے دی خوشخبری سنائی، وَكُلًّا جَعَلْنَا نَبِيًّا، اور پھر انہاں سارے نو نبوت بھی عطا کیتی، صرف بیٹے دی نعمت نال نوازیا ہی نہیں، بیٹے تے پوتے نو نبی بھی بنایا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر سوال ہویا، عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سب تو بہتر کون نے؟ انسانہ دے طبقے دے اندر سب تو بہتر کون نے؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کریم ابن کریم ابن کریم ابن کریم، فرمایا باپ بھی نبی، بیٹا بھی نبی، پوتا بھی نبی، پرتوتا بھی نبی، کریم کریم بن کریم نے۔ اور فرمایا وَوَهَبْنَا لَهُم مِّن رَحْمَتِنَا وَجَعَلْنَا لَهُمْ لِسَانَ صِدْقٍ عَلِيًّا، اور اساں نے انہاں نو اپنی رحمت عطا کیتی، اپنی رحمت دے نال نوازیا، بیٹے بھی عطا کیتے تے نال رحمت بھی عطا کیتی، رحمت دے نال بھی نوازیا، اور اساں نے دنیا دے اندر انہاں دا ذکر بھی بلند کیتا ہے۔ جڑا پتا چلیا جڑا اللہ تے توکل کر لوے، اللہ تے بھروسہ کر لوے اور جھوٹیاں نو چھڈ دے وے، جھوٹیاں تو بیزاری اختیار کر لوے، سچیاں دے نال مل جائے تے اللہ تے توکل کر لوے،
یہ ڈر نہ رکھے جھوٹا اینو کیا تے شاید مسیت چھٹ جائے گی، اندے جھوٹ دا اگر میں لوکاں نوں دس دیتا تے شاید روزی نہ بند ہو جاوے، پنڈوں نہ نکل جاواں۔ اندے جھوٹ نوں جناب لوگاں دے سامنے میں اندے جھوٹ دا پردہ فاش کر دیتا تے مخالفت جناب دشمنی ہو جائے گی۔ جدو تو اللہ تے بھروسہ کر لویں گا پھر اللہ تیری مدد اتھوں کرے گا جتھے تیری توقع بھی نہیں ہوئے گی، تیرا گمان بھی نہیں ہوئے گا، اللہ تیری مدد اتھوں کرے گا۔ اور رب العالمین نے فرمایا اساں نے انہاں نوں رحمت دے نال بھی نوازیا، اور وجعلنا لہم لسان صدق علیہ، اور اساں نے انہاں دا ذکر بھی بلند کیتا ہے۔ اور اج دیکھ لو ابراہیم علیہ السلام نو دنیا تے گئے کنے 100 سال ہزاراں سال ہو چکے نے، لیکن اللہ تعالیٰ نے ایسا ذکر بلند کیتا ہے، ذکر نو ایسا بلند کیتا ہے جب تک قرآن رہے گا انہاں دا ذکر رہے گا، جب تک قرآن پڑھیا جائے گا قاری دا اونی دیر تک قرآن مکمل نہیں ہوئے گا جب تک ابراہیم علیہ السلام دا ذکر نہیں ہوئے گا، اور آپ دی آل دا ذکر نہیں ہوئے گا، آپ دے آبا دا ذکر نہیں ہوئے گا، اور نمازی دی اونی دیر تک نماز نہیں ہوئے گی جب تک ابراہیم علیہ السلام تے آپ دی آل تے درود نہیں پڑھ لے گا۔ جدو بندہ اللہ تے توکل کردا ہے پھر ذکر بھی اللہ اوویں بلند کر دیندا ہے۔ اللہ تعالیٰ مینوں تانوں سب نوں عمل دی توفیق عطا فرمائے اور انبیاء دے طریقے تے چلن دی توفیق عطا فرمائے، آمین وما علیہ الا البلاغ۔